السلام علیکم۔ او بلو برانڈ، کتھے رہ گئے؟ او مرے، توں عید دے دن تھوڑے رہ گئے، 4-5 دن رہ گئے۔ تے سارے بیلیاں نوں کر فون تے او ستار کینچی ٹیلر، اوہدے کول چلیے، پٹی ونجے اوہدے کول۔ ہاں، چھیتی لیا اوہناں نوں لیا، چھیتی کر میرا ویر۔ پتہ نہیں ہن او کردی تے بعد چ گل پینا پئے گا۔ ٹائم تاں ایہہ منڈے آپ خراب کیتی کھلوتن، بے وقوف جیہے ہوندے تاں۔ پاکستان کنگ the phone. Hello جی، پاکستان کنگ صاحب۔ ہاں ہاں، میں وی سوانا جناب، میں وی سوانا۔ اچھا، چل فیر باہر گلی چ نکل، باہر گلی چ ملنے آں۔ میں بابے غفورے نوں وی فون کر دینا، منے نوں وی فون کر دینا، ٹیڈی لمبڑدار نوں وی کر دینا۔ آ گئے اسی، آ گئے، آ گئے، آ گئے، آ گئے، آ گئے۔ سردار نمبردار نوں ملنا اے؟ آپاں پاکستان کنگ نوں ملنا اے۔ پاکستان کنگ نوں ملنا اے۔ ستار کینچی کول جانا اے۔ ستار کینچی کول جانا اے۔ ایہہ کپڑے وی آئی پی سوانے نیں عید دے۔ ہاں، وی آئی پی۔ ٹھیک اے۔ وی آئی پی۔ چلو جی۔ حالی تائیں نکمے نہیں آئے۔ نکمے آ جاون نا، ٹائم نال درزی کول چلیے، عید چوں 7 دیہاڑے رہ گئے، درزی بعد دے نخرے وکھائیندے نیں۔ میں تے اس گل دا خطرہ کہ درزی سوٹ ہی کپڑے دے باہر چک کے نہ وگا دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا غفورا، کیا حال اے؟ کیا حال اے چودھری کنگ؟ ٹھیک اے۔ السلام علیکم۔ اوئے آ وی بلو برانڈ۔ ہور استاد جی ٹھیک ہو؟ السلام علیکم جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ پر آلسیا۔ اچھا۔ تینوں سوٹ کہیں دے دتا اے؟ استاد کینچی کول جانا، کپڑے سوانے نیں یار، عید آ گئی اے۔ اچھا۔ تے میں کہیا سوا آئیے یار جا کے۔ او جلدی چلو، ٹائم تھوڑا، عید دے دن تھوڑے رہ گئے نیں۔ او میں ستار کینچی نوں فون کرتا اے، اوہ کہندا آئیو۔ ٹھیک ہو گیا۔ اینوں کی کیتا ای اے؟ ایہہ اکھ چ کنک دا دانا وڑ گیا۔ فیر؟ فیر اینی ہو گئی۔ اکھ دا دانا نہیں، کنک دا دانا نہیں وڑیا اکھ دے وچ، کھوتی نے لت ماری اے۔ چلو آئیو میرا بچہ، چلیے۔ آپاں ستار کینچی چلیے۔ اوئے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اگے بڑے لیٹ ہوئے پئے آں، اگے بڑے لیٹ ہوئے پئے۔ اگے جلدی، جلدی، کہہ دو، کہہ دو، جلدی۔ بڑے لیٹ ہوئے، چل، تیری وجہ توں لیٹ ہو گئے آں۔ تسی گھبراؤ نہیں۔ ہاں۔ او جیہدی نیٹ میٹ تے مشہوری ویہندے آں، ٹی ویاں ٹیلی ویژناں تے۔ ہاں جی۔ او ستار ٹیلر ہی نے، ستار کینچی، او ویکھ لو۔ ہاں، بالکل، آ جاؤ، بالکل۔ آ جاؤ، آ جاؤ۔ چلو، چلو۔ صحیح جگہ تے آ گئے آں۔ چلو، چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ستار کینچی صاحب، کی حال اے؟ ٹھیک ہو؟ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ستار کینچی صاحب، بڑا ناں سنیا تہاڈا، ٹیلر ماسٹر۔ اوئے آ یار، ٹیڈی نمبردار، کی حال اے؟ السلام علیکم۔ اوئے آ بابا غفوریا، کی حال اے؟ بھائی، کی حال اے؟ ٹھیک اے یار، تسی سناؤ، اج کیویں یار؟ بھائی، ایہہ گل سن میری۔ ہاں۔ اللہ نے دتی اے سانوں فرصت۔ اچھا۔ میں تاں لئی پیپر کاٹن دا سوٹ، پیپر کاٹن دا۔ اچھا۔ تے میں کہیا بھئی گل اے بھئی بھرا دا بڑا وڈا ناں سنیا ای۔ الحمدللہ، الحمدللہ۔ تے میں کہیا بھئی اوہ سوٹ سوا کے آئیے تے نال میرے بیلی نے بلو برانڈ تے ٹیڈی لمبردار تے بابا غفورا۔ ماشاءاللہ۔ تے آ جناب عالی منا شہزادہ، تے میں کہیا جی بھرا کول گاہکیاں کرائیے۔ بہت لیٹ آئے سر جی۔ کی مطلب؟ سر، ٹائم ہی نہیں ہے۔ وجہ؟ تہانوں وی پتہ عید آ گئی، 2 دن عید تے۔ او سانوں پتہ بھئی عید آ گئی اے، عید آئی اے تے اسی وی تے آ ہی گئے آں نا۔ ہاں، بھائی، ساڈے سوٹ سیو۔ بھائی جان۔ ہاں جی بھائی جان۔ آ کپڑے سوان آئے آں۔ اچھا۔ ایہہ کپڑے بند کیتے ہوئے۔ وجہ، مسئلہ، کوئی تکلیف؟ ایہہ ایڈی وڈی دکان کاہدے لئی توں پائی اے؟ دکان توں کیوں بند کیتی اے؟ بھائی، عید آ گئی نا نزدیک۔ تے عید آ گئی اے تے اسی عید دے کپڑے لے کے آئے آں۔ کدی ساری زندگی تیرے کول آئے آں؟ نہیں جی نہیں، کدی وی نہیں۔ ماشاءاللہ توں پتہ مینوں نظر آ رہیا۔ تے تسی بھائی جان 2-4 دن پہلے آ جانا۔ یار، عید توں؟ ہاں جی۔ اج کی تاریخ اے؟ اج اے 9 تاریخ۔ ہاں جی۔ عید اے 18 تاریخ دی۔ 17 تاریخ۔ 17 تاریخ دی۔ تے کنے دن، توں آکھیا بھئی 2-4 دن پہلے آ جانا سی۔ اج دی ڈیٹ توں 2-4 دن پہلے پہنچ جانا۔ جی، 9 دن پہلے آیا، 9 دن۔ بھائی، ساڈے کول تہانوں پتہ الحمدللہ کم بہت اچھا ہوندا، اللہ دا شکر اے۔ تے بکنگ اسی تقریباً کم از کم 15 دن پہلے بند کر دیں۔ ایہہ اسی چول دے بچے آں بھئی جیہڑے اس آکھیا میلو میل دھکے کھاندے تیرے کول آئے آں؟ اچھا۔ ایہہ اسی وی تاں چنگا کم سن کے آئے آں۔ الحمدللہ، الحمدللہ، شکر اللہ پاک۔ تے توں فیر سانوں کھچ سمجھی کھلوتا ایں نا۔ 4 گھنٹے دا سفر کیتا، 4 گھنٹے دا۔ ستار کینچی کول جانا، ستار کینچی کول جانا۔ چاچا، توں دس۔ اچھا۔ راج صاحب، نخرے نہ کرو، سوٹ سی دیو۔ بندے گنو کنے نیں، کنی سلائی بندی اے۔ ایہہ کیہڑا رانا صاحب ایتھے مطلب کبڈی کھیڈدا رہیا اے؟ ہاں جی، ہاں جی۔ پڑھدا رہیا اے؟ کپڑیاں دی گل کر اوہدے نال۔ کپڑیاں دی گل کرو جی۔ چلو جی، بنا دینے بھائی، تہاڈے منہ نوں بنا دینے۔ چلو، بنا لو جی۔ جے نہیں بنا کے دیندے، ایس ٹیڈی لمبردار دی وگڑی اکھ دا واسطہ ای۔ نہیں، میں احمد دی اکھ دا واسطہ ای، کالی دا۔ میں بنا دینا، میں تابع بنا دینے تہاڈے۔ اچھا۔ ہاں جی، بنا دینے۔ ہاں جی بھائی جان۔ ہاں جی۔ کس طرح دا کم کرانا تسیں؟ کم اسی ڈبل سلائی کروانی اے۔ اچھا جی۔ خوبصورت جالیاں والے پونچے۔ اچھا۔ تے نال اک بٹن والا ای نواں، جیہڑی سیب نوں دندی وڈھ کے انج انج اتے لایا ہوندا۔ اوہ بٹن نہیں ملدا بھائی جان۔ اوہ کتھوں ملدا بٹن؟ اوہ بھائی کسے اچھیاں جیہیاں دکاناں، برانڈ دیاں دکاناں، مثال دے طور تے آپاں لاہور چلے جائیے۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ وی ماشاءاللہ اک ستار، الحمدللہ، ستار۔ اسی بھائی جان لاہور دے ایریے توں بہت دور ہاں۔ نہیں تے ایہہ جیہڑے تسی بورڈ تے مشہوریاں، تسی کتیاں نوں پنچر لیندے او؟ نہیں، نہیں، کتیاں نوں پنچر نہیں لیندے، اسی کپڑے سلائی کردے ہاں، لیکن اوہ ویکھو جی، ایڈا مہنگا بٹن اے، اوہ مختصر دے او بھائیا، میں اوہی بٹن لوانا اے، اوہی بٹن لوانے نیں اساں۔ 10 نمبر ٹیڈی نمبردار، کیہڑے بٹن لوانے نیں؟ بٹن۔ اوئے انھی دیا، بٹن اودھر نہیں، ایدھر پیا اے۔ ہاں، اور انھی دیا، رجسٹرڈ ای۔ ایدھر۔ اوہ کپڑے ای۔ اوہ فینسی بٹن لوانے ای۔ نہیں، میں اوہی بٹن لوانے نیں۔ اوئے اوتری دیا، اودھے بٹن نہیں، اودھے بٹن۔ میں تاں اوہی بٹن لوانے نیں، اوہ چنگے بٹن پئے۔ اوئے ایدھے بٹن آ۔ ایہہ بٹن نیں بھائی۔ نہیں۔ ایہہ بٹن، ایہہ بٹن۔ میں اوہی بٹن لوانے نیں، چنگے بٹن دسدے نیں، چنگے۔ ایہدے وس دی نہیں گل ہیگی، ایہدی اک ہیڈ سائیڈ جیہڑی آ نا، اوہ ونگی ہوئی۔ ہاں جی، اوہ ونگی ہوئی اے۔ اک ہے ای نہیں، لبھی نہیں ہیگی اک۔ تسی محسوس نہیں کرو۔ نہیں، اسی محسوس نہیں کردے پئے، اسی حاضر تابع، ساڈی کپڑے جیہڑے نیں تسی ایہدے فریش سیونے۔ نہیں، کپڑے اسی انشاءاللہ ٹائٹ سیواں گے، جے جایا بوجھے نہیں سیندے۔ ہو سکدا اے جی ایہدے کپڑے ہون، او تسی تے چپ کر لیا کرو۔ ہاں۔ تہاڈے وی سواواں گا، تہاڈے پچھے تاں لڑن ڈیا۔ ہو سکدا اے کہ ایہدی اچھا، نمبردار دے سوٹ دا کی کی کرنا، دسو بھائی جان۔ ہو سکدا اے ایہدا سوٹ سوہنا فریش سیونا اے، ہو سکدا اے ایہدا زندگی دا کفن ہووے یا آخری سوٹ۔ آخری سوٹ نہ ہووے۔ ہاں جی، آہ ای گل اے۔ تے تہاڈا کی کی کرنا اے؟ میں جالی پوانی اے اور سیب والے بٹن چنگے اوہ لوانے نیں، اوہ جیہڑے سامنے پئے نیں۔ دندی وڈھ کے رکھے۔ دندی وڈھ کے رکھے نیں، اوہ بٹن لوانے نیں۔ انھی دیا، بٹن ایدھر ای، ایدھر ای، تینوں کنی کو واری کہی اے، ایدھر ای۔ اوئے ادھے خربوزے، اوئے ادھے خربوزے، بٹن اوہ نہیں۔ ایہہ ای بٹن۔ چنگے بٹن۔ اوئے اودھے، اودھے، اودھے۔ اوتری دیا، اودھے، انھی دیا، اوہ سامنے۔ نظر نہیں آؤندے۔ استاد، چنگے بٹن لوانے نیں میں، استاد۔ اودھے، اودھے، ایتھے، ایتھے۔ چنگے، چنگے بٹن لوانے نیں، چنگے۔ ہاں، ہن اشارہ صحیح ہو گیا نا؟ صحیح ہو گیا۔ سمجھ گئے جی تسی؟ اوکے ہو گیا۔ چلو جی۔ اوکے ہو گیا جی۔ اچھا جی۔ ہن دسو تسی۔ میں کلچ پلیٹاں پوانیاں نیں سلوار چ۔ میں ورکشاپ وچ کم کرنا، درزی نوں دس۔ استاد جی، میری سلوار نوں کلچ پلیٹاں پوانیاں نیں۔ تے بھائی جان، تسی ٹیلرنگ دی دکان تے آئے، ورکشاپ تے نہیں آئے۔ انھی دیا، اسی جعلی پونچیاں والے نوں کلچ پلیٹاں نیں۔ اچھا، اچھا، جانگلی۔ ہاں جی۔ جانگلی، جانگلی بھائی جان۔ ہاں، جانگلی۔ جانگلی۔ چلو، راضی۔ ٹھیک اے، اسی راضی ہو گئے۔ ٹھیک ہو گیا جی، اوکے ہو گیا۔ تے سوائی کنی اے؟ سوائی 2500۔ سوٹ دا؟ او نا، نا، نا۔ اسی آہ پچھے بڑیاں دکاناں چھڈ کے آئے آں۔ اسی دینا تینوں 450 روپے دا نوٹ۔ ہاں، اور سیب والے بٹن لوا کے۔ میں نواں اکاؤنٹ نہ کھلا کے آواں بینک چ؟ اوہ تیری مرضی دی گل اے۔ ہاں، میں ایڈی وڈی رقم کتھے رکھاں گا؟ جتھے مرضی رکھ لیا جے۔ میں فیر مینوں تہاڈی سردردی اے۔ تسی بیٹھو، میں نواں اکاؤنٹ کھلوا کے آنا اپنا بھائی جان۔ کھلوا لو اپنا اکاؤنٹ۔ ہاں، کی خیال اے؟ پر اسی 450 دینا اے۔ ہاں، اسی 450۔ نہیں بھائی، ساڈی کوئی سمجھ چ نہیں آ رہی 450 والی۔ تے ساڈی سمجھ ای نہیں آ رہی 2500 والی گل۔ چلو، 100 گھٹ کر لو۔ 450۔ نہیں بھائی، 450 ساڈی کوئی سمجھ چ نہیں آ رہیا۔ توں منگوا لا ماسٹر ستار کول، اوتھوں فون کر کر کے سانوں توں بلایا۔ ہاں، بڑا ناں کہندا سی، ستار قینچی کول چلیے، ستار قینچی کول چلیے۔ 450 روپے چ گل من جاؤں، ڈن ہو گئی تیری ساڈی۔ چنگے ٹیلر کول لے کے آیا توں۔ اچھا، 400۔ ہاں۔ 50 روپیہ تے 5 روپیے اتے۔ فیر مینوں دو اکاؤنٹ کرنے پینے بھائی جان۔ اوہ تیری مرضی اے۔ ہاں، تیری مرضی اے، بھاویں اکاؤنٹ کھلا۔ یعنی کہ 400 تے 55، 55 روپیہ۔ اوئے، اینی زیادہ اماؤنٹ the میں کراں گا کی؟ اوہ تیری سردردی اے، کوٹھیاں پا، اوئے، بنگلے پا۔ انھی دیو، اودھروں کہندے آ کہ کلچ پلیٹاں پاؤنیاں۔ ہاں۔ بٹن اوہ لوانے جیہنوں سیب نے دندی وڈھی۔ سیب نوں سیب نے دندی نہیں وڈھی، جینوں سیب نوں بندے نے دندی وڈھی۔ بندے نے دندی وڈھی اے۔ ہاں۔ تہاڈے بچے دی۔ او بھائی جان، اوہ 400 روپے دا اک بٹن آ۔ یار جانگلیو۔ او سانوں کوئی نہیں پتا ہیگا ایس گل دا۔ مینوں لگدا توں بھائی، تسیں گل کرو ہن۔ 400 روپے دا اک بٹن آ۔ سن لو۔ تے اسیں کی کریے فیر؟ اوہی بٹن لوانے نیں اساں۔ بھا جی۔ ہاں جی۔ 450 روپیہ دینا اے، 450 دے اتے 5 روپیے۔ تے کپڑے اسیں تیرے کولوں ای سوانے۔ بھائی، میں 2400 توں گھٹ میں نہیں سینے۔ نہیں، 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 450 روپیہ تے 5 اتے۔ نہیں بھائی۔ نہیں والی ایہدے چ کیہڑی گل اے وی ساڈا سمجھ نہیں سمجھ آ رہیا، میری نہیں سمجھ آ رہیا، میں کی کراں؟ تے توں آہ دکان کاہنوں کھولی اے؟ اوہ دکان ویرے میں تہاڈے ویہلے گاہکاں واسطے کھولی اے۔ ساڈی سمجھ وچ نہیں آ رہیا۔ ساڈی سمجھ کیہڑا آ رہیا؟ سی دیو جی 450 روپیہ، 5 روپیے اتے، بھائی وڈا کہہ رہیا۔ اندر آؤ نا، ایہناں نوں ویہلیاں نوں باہر کڈھو جی۔ ایتھوں ای سوانے نیں۔ اسیں ایتھوں ای سوانے نیں۔ آپ صاحب، ایہناں نوں باہر کڈھو، چلو۔ او پھڑو آ کے۔ چلو، چکو آ۔ ہیلو۔ چکو، چلو۔ ہیلو۔ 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 چلو جاؤ۔ ہیلو بھا جی، کی ہویا جے؟ ہیلو۔ چلو پھڑ لو یار آپدے آپدے سوٹ، بڑی بھیڑی ہوئی اے۔ آہ کہندا پیا سی ماسٹر ستار کول چلیے لے کے کپڑے، تے ہن چنگے رہ گئے آں۔ او یار، تسیں ٹینشن نہ لو، مارکیٹ چ میرا اگے وی اک بیلی، میں اوہدے کول لے کے چلنا تہانوں۔ اگے چنگے بیلی کول توں لے کے آندا، جیہڑے چا کے مارے باہر کر دتے۔ انج تاں بے عزتی تاں پاک پتن دے کتے نال ای نہیں ہوندی، جنی تیرے نال ہو گئی ساڈی وجہ توں۔ اوئے، او پاک پتن دی باندری دے بچے، میری گل سن، جیہڑی ڈیٹ تے جیہڑی تاریخ تے اسیں آئے آں۔ کسے ہور درزی چنگے کول لے چل۔ چلو آؤ۔ چلو جی۔ او لنگڑیا، توں تاں پاسے مر۔ ایہدی وجہ توں کم ہویا ای۔